بسم اللہ الرحمن الرحیم لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ والمصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ۔ الہی پورا شوب دورچ مومنین دی حفاظت فرما، خان صاحب نو نال خاندان دے رشتہ داران دے آباد و شاد فرما، انہاں دے بزرگاں دا سایہ انہاں دے سراں تے قائم و دائم فرما۔ جتنے مومنین نے دعا ذمہ لائیں یا نہیں لا سنگے الہی منظور فرما۔ مومنہ بیمار ہے مالک شفا عطا فرما، مومنہ مخصوص وفات پائیے مالک درجات بلند فرما۔ حاجی ناصر عباس نو الہی شفا عطا فرما، فخر عباس نو شفا عطا فرما۔ مومن مخصوص دی والدہ بیمار مالک شفا عطا فرما، سعادات دے گھرانے آباد فرما، مومنین دے گھرانے آباد فرما۔ یوسف سیدہ دے ظہور تاجیل فرما، بھائی نو وارث عطا فرما۔ یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد وعجل فرج آل محمد، بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ وَلَا تُطِعِ الْكَافِرِينَ وَالْمُنَافِقِينَ، صلوات۔ دعا ہے رب العزت تمام جتھا جتھا موجود و مالک حوائج شریعہ پورے فرماوے۔ اذہان عالیت وادیچ گفتگو دی پہلی آیت بھی ذہنچ ہے کہ فرمایا حبیب میں دین شریعت نو رکھا ہے، پھر اس دی وصیت میں صاحب شریعت انبیاء نو کی تھی کہ میرا دین ٹکڑے نہ ہوئے، اس دین دی نگرانی کرنی ہے، اس دین دی حفاظت کرنی ہے، اور نبی تے لازم ہے چونکہ آخری نبی ہے، نبی کسی ایسے کو دین حوالے کر دے جو دین کو قیامت تک ٹکڑے ہونے نہ دے، جو ذمہ داری لے، پہلا ہو تو بھی ذمہ دار بنے، 12واں ہو تو پھر بھی ذمہ دار بنے۔ مہربانی بول پہ ہو۔ چلو ایک آیت دہور سہارا لے کے سورہ دہر، جس سے اللہ نے اپنے حبیب نو حکم دیتا ہے۔ گھبرا تو نہیں گئے؟ یقیناً قرآن سنن والے احباب تشریف فرماؤ۔ فرمائے میرا حبیب لوگوں کو کہہ دو گناہگار کی اطاعت نہ کرے۔ گناہگار کی آیت جا کے پڑھ لینا، رحمان پہ دے سورہ انسان اس دا دوسرا نام ہے سورہ دہر۔ میرا حبیب لوگوں کو کہہ دے گناہگار کی، اللہ وانڈ نہیں کی تھی کتنے گھنٹے گناہگار رہے ہوئے، توجہ لمحہ گناہگار رہے ہوئے، گھنٹہ گناہگار رہے ہوئے، 30 سال گناہگار رہے ہوئے، اس دی اطاعت نہیں کرنی، پھر اللہ دا حکم ہو گیا، قرآن ہو گیا، رسول دی شریعت ہو گئی، قرآن نو مد نظر رکھ دے، شریعت نو مد نظر رکھ دے، فرمان معصوم نو مد نظر رکھ دے،
پھر دنیا چ کوئی ایسے تلاش کرنے پوسن نبی دے فرمان مطابق جو ماں کی گود سے آئے ہوں تو بھی طاہر ہوں. کیا بات ہے، مہربانی جڑے بول پئے ہو مل کے حیدری. بھائی گولنے پوسن نا فرمان ہے تو پوری کائنات چھان ماری کہ جس نے زندگی کوئی گناہ نہیں کیتا، چونکہ اللہ پیاد ہے اما کفورا گناہ گار دی اطاعت ولا تو تیل کافرین کتھائیں آکھس منافقین کتھائیں گناہ گار دی. یا اللہ تلاش کر اساں ایسے تلاش کیتے کسے نال جھگڑے دی گل نہیں، کسے نال بحث دی گل نہیں، فضول گفتگو دی ضرورت نہیں، اتحاد بین المسلمین ضروری ہے. تو اساں ایسے تلاش کیتے کہ نبی نے غدیر خمتے پہلے نو وکھا چھوڑیا 13 دا ڈسا چھوڑیا. مہربانی جڑے ہاتھ اٹھی پے میں انہاں دا شکر. مہربانی بھائی. تو 14 ایسے جڑے زندگی نہ کوئی گناہ کیتا بلکہ اللہ رجس دور رکھا. رجس انما یرید اللہ ولیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. وکھرے رنگ وچ ونڈ کرن لگا. دور کتنا دور، ایک قریب دا پتہ نہیں لگیا، ایک دور دا پتہ نہیں لگیا. جھوم جاؤ گے. ایک قریب دا قرآن اچ پتہ نہ لگے، ایک دور دا پتہ اس دا نہ لگیا. کتنا دور وہ کتنا قریب. جنہوں چلو رسول معراج تے گئے قاب قوسین او ادنا. اللہ پیادا اتنا قریب ہوا کہ 2 کمانوں سے بھی کم فاصلہ. کمان دے 2 سرے ملیں نا جدو تیر چلایا جاندہ 2 سرے ان سے بھی زیادہ جیسے 2 کمان کے سرے ملتے. اتنا قریب ہوا پتہ نہیں کس دے ہویا. شاید کئی پریشان ہو گئے. میں اس تشریح در نہیں مننا چاہتا. قریب ہوا اگے پھر فرمایا اس سے بھی زیادہ کچھ قریب ہوا. نہ پتہ چلیا کتنا قریب. اے وارث بتا سکتے غیر معصوم کیا بتائے. دوسرا دور. آؤ پہلے ادھر نزدیک تلاش کریے کہ اللہ تیرا نزدیک کتنا نزدیک ہے. بیٹا غور کرنا ہے اللہ دا نزدیک کتنا نزدیک ہے. اللہ دا خان جی بابا جی دعا کر سو کتنا. ساجد خان جی غور کرنا. چاچا جی بزرگ جتنے نوجوان ویر جتھے بیر بیٹھے ہو تلے بیٹھے ہو کتنا قریب. اللہ نے فرمایا آدم علیہ السلام اپنی امت کو ڈرا دو یہ میری قیامت قریب ہے. شاباش. تاریخ والے اگے بول پاؤں جنہاں دے ذہن تاریخ محفوظ ہوں. غلط آکھا مجرم میرا حبیب قیامت قریب. نوح نو آکھیا قیامت قریب. جناب نوح دی عمر 2500 سال قیامت نہ آئی. پھر باقی نبی آندے گئے. یہ سارے نبیان دی 1.25 لاکھ نبیان نو آکھیا قیامت قریب ہے نہ آئی. دنیا نو 1000 سال گزر گئے.
پتہ نہیں اس دا قریب کداں آنا ہے. لطف آئے گا پورا پنڈال اٹھ کے دانت دے وے نوکر دی پھر 70 وزنی ہے. پھر میرے رسول نو آکھے حبیب لوگن ڈران دے قیامت قریب ہے. 11 ہجری نو سرکار تشریف لے گئے. امامت علی کے حوالے. قیامت نہ آئی. حسن دا زمانہ قیامت نہ آئی. 1444 عیسوی ہجری اجے تک قیامت نہ آئی. اجاں 12ویں دا زمانہ قیامت نہ آئی. 12ویں آمنا ہے قیامت نہیں. پھر ہے رجت دا زمانہ. پھر ہے معصومین دی شاہی. انصاف دا کر بندہ خدا جہندہ قریب اتنا دور ہے پتہ نہیں اس دا دور کتنا دور ہو. جڑا نہیں بولے شاید وہ بندہ غیر حاضر ہے. مل کے بازو بلند اچھا ہے یا آؤ. پھر قرآن مجید دی آیت بول پئی. کیا آیت بولی؟ بسم اللہ الرحمن الرحیم. فَإِن لَّمْ يَسْتَجِيبُوا لَكَ فَاعْلَمْ أَنَّمَا يَتَّبِعُونَ أَهْوَاءَهُمْ وَمَنْ أَضَلُّ مِمَّنِ اتَّبَعَ هَوَاهُ غَيْرَ هُدًى مِّنَ اللَّهِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ. میرا حبیب جو کہیں کول تو کوئی شے منگے. ممبر دی عظمت دی کہتا میں بندہ ڈھلا مجلس سے چنگا نہیں لگدا. تے جڑا تاریخ والا ہے او ذہن دے دریچے کھولے. نوکر دی 70 سماعت فرماوے پھر وصول کرے. میرا حبیب تینوں کوئی شے منگے کہیں کول نہ دے وے. تو کسے نو کوئی کم آکھیں نہ کرے. تو کہیں کسی کو بھیجے وہ نہ جائے. میرا حبیب پس وہ تیرا پیروکار نہیں وہ شیطان کا پیروکار ہے. سمجھ آندی پئی ہے نا سارے ہیں. سبحان مہربانی مہربانی اللہ پہ آدھا قرآن یا شیطان کا پیروکار ہے. میرا حبیب وہ تیرا نہیں. بیتے جس کو محمد مانگے چاہے اجر رسالت مانگے. نبی مانگتا پیا نا. تو نبی والا موضوع ہی ایسا ہے جس تو مسلمان کوئی بھج نہیں سکتا. قرآن موضوع بھی ایسا ہے کہ جس نو کوئی رد نہیں کر سکتا. سادات مومنین یا اللہ رحم فرما. اگے کیا فرمایا؟ اور جو تیری مدد نہ کرے وہ صرف شیطان کا پیروکار ہی نہیں وہ ظالم بھی ہے. اور ظالم کو میں اللہ ہدایت نہیں کرتا. اللہ ونڈ کر چھوڑی. جدہ ظالم کو ہدایت نہیں پھر ظالم دی اطاعت نہ کریں. سلامت رہو سلامت رہو سلامت رہو. آؤ چوتھی آیت پڑھو. کیا تھوڑے اذہان عالیہ تاری سمجھداری. اللہ پھر قرآن اچ فرمائے جڑی آیت پڑھی ہم ابتدا اچ. علی بھائی آیت آئی کہ وَلَا تُطِعِ
کافرین والمنافقین. خان جی مالک اظہر خان نو شفا دے وے، مالک زندگی دراز فرماوے، اس خوش آپ تو نو چک تو. یا اللہ کتنی دیر کافر رہے ہوئے، کتنی دیر منافق رہے ہوئے؟ بھاویں ایک لمحے منافق تے بھاویں ایک لمحے کافر، اس دی اطاعت نہیں کرنی. کافر نہیں کافری، منافق نہیں منافقین. یا اللہ منافقین کافرین ان کی اطاعت نہ کرنا. بندیاں کول پوچھنا شروع کیتا کون ہے کافر کون ہے منافق، ہر بندے اپنا جواب دیتا. اللہ نے قرآن دی آیت بھیجی. کیا آیت بھیجی؟ بسم اللہ الرحمن الرحیم. وما اصابکم یوم التقى الجمعان فبإذن اللہ. جھوم جاؤ گے، ہاتھ کھولیں ہاتھ کھولیں ہاتھ کھولیں. آیت سنو. وما اصابکم یوم التقى الجمعان فبإذن اللہ. میرا حبیب بندے تیرے کول پوچھن نا یہ جنگ احد کیوں ہوئی ہے؟ کیا بات ہے تمہاری، کیا بات ہے کیا بات ہے. اے بندے پوچھن جنگ کیوں ہوئی ہے، جنگ احد، تو ان سے کہنا فبإذن اللہ، یہ میرے اذن سے ہوئی ہے. یہ میرے حکم نال ہوئی ہے. کمال ہو گئی. یا اللہ تو چاہنا ہے بندے مرن، بندے کٹن، خون ریزی ہوئے. دنیا مشہور کیتا ہے کہ اسلام سلامتی دا مذہب ہے. اگر سلامتی دا مذہب ہے دو باتاں چو ایک بات چھوڑنی پوسی، یا آیت دا انکار کرنا پوسی یا اللہ دا حکم مننا پوسی. سلامتی دا مذہب ہے اسلام. قرآن پکار رہے. میرا حبیب ان سے کہہ دو جنگ احد میرے حکم نال ہوئی، تاکہ دنیا فلسفہ سمجھ ونجے کیوں ہوئی. اگے آیت خود فرمایا وَلِيَعْلَمَ الْمُؤْمِنِينَ وَلِيَعْلَمَ الَّذِينَ نَافَقُوا، تاکہ میں جنگ احد کرا کے زمانے نو وکھا چھوڑا محمد دی اطاعت کر کے مومن کون بندا ہے، محمد دا انکار کر کے منافق کون بندا ہے. اتباع کر کے سارے بولو حیدری. میرے رسول دی شاباش بھائی. اے ماں دی گود دا اثر ہے. ہاں علی دی محبت ہی بڑی محبت ہے. تو چلو ایک شعر آکھ دیواں بچے دی گل سن کے کہ نام علی ایسا پیارا ہے. سلام محسن نقوی دی قبر نو اس آکھیں وقت نزا زباں پہ رہا یا علی مدد، اور یہ قبر میں کہہ کے اٹھا یا علی مدد. محسن میری لحد میں یہ منظر عجیب تھا جب میں نے خود علی سے کہا یا پوری طاقت یا سلام. اچھا چلو دوجی ربائی پڑھ دینا. سلام ہوئے محسن نقوی. محسن نقوی جیڑا شاعر حالے کوئی نہیں. اے ہونا لے جتیاں چھنڈکو نا تے محسن نقوی دی دھوڑی نہیں پوری کر سکتے. جڑے ہونا لے شاعر ودن نا
یہ تخریبی شاعر ہیں، بندیاں نال یاریاں لا کے اگے پھر اپنے بندیاں نو کاراں تے بھیج کے بھئی 5-10 بندے تے پھر خوشامداں کراونیاں، ہاں تے پھر بندیاں نو نال رکھ کے مجلساں چ انتشار کراونا، استعمال کسے نو کرنا، پھر ذکر نو خراب کرنا۔ اس بندے نو میں شاعر نہیں مندا، چاہے وہ پرواز کرے، وہ محسن دی جتی دی دھوڑ بھی نہیں بن سکدا۔ پہنچ گئے سو جس دا میں نہ لینا آئی، میں لائے چکا سادات مومنین۔ محسن نقوی دا یہ مرکز و محور زمین تو کچھ بھی نہیں، ولائے آل سے خالی ہو دی تو کچھ بھی نہیں۔ نماز روزہ حج و زکاة خمس و جہاد، حسین ہے تو یہ سب ہے، نہیں تو کچھ بھی نہیں۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ حیدری قرآن دی قسم ہے، محسن نمردہ تا شاعر ہوندہ ہی کوئی نہ۔ دو نمبری اچ وقت مل گیا، آؤ جاندہ ہی کوئی نہ قائم بھروانے تو علاوہ۔ عزت ہے دردی قسم۔ محسن نقوی دی ایک اور سطر سنا دے ہوں۔ تواریاں زندگیاں تواریاں، آؤ چلو ایک آیت پھر سطر عرض کر۔ اللہ نے فرمایا کہ گناہگار کی اطاعت 14 دے علاوہ لبے کوئی۔ تخت مامون دا بندہ آ گیا 7 وال لے کے، تاریخ واقع 14 ستارے چ موجود ہے۔ بندہ 7 وال لے کے آگے اس آکھے اے رسول دے وال، ظاہر ہے رسول پاک دے وال آئے تو اس نو اٹھی کے استقبال کرنا پیا، اٹھی کے قیمت دیتی جو منگی ہدیہ رسول دے والن۔ اس کہ یار قیمت ہی دے بیٹھا، دشمن علی نو عقل بعد چاندی ہے۔ اس کہ چلو قیمت ہی دے بیٹھا تے والن دے نہیں پتہ لگدا، اے کون دسے؟ انہاں کہ جا امام رضا نو بلا۔ بلایا، آ گئے امام۔ اس کہ مولا اے 7 وال رسول دے بندے منو آکھا ہے، آئے میں دولت دیتی ہو، بندہ ہی چلا گئے، تسان دسو اے 7 وال کیوں ہیں؟ کہیں دن مولا فرمایا تو کون ہے؟ سمجھو ٹاپک تے بول، تو کون ہو؟ سکے میں خلیفہ ہاں بندیاں دی طرف ہوں، میں خلیفہ ہاں۔ فرمایا آج پتہ لگا ہے خلافت کو پھر بھی امامت کی ضرورت پڑی ہے نا۔ کیا بات ہے، زندگی ہوں کیوں مار نصیب ہوں۔ رسول دے مال پتہ کرو، سرکار فرمایا میرے کول کیوں پوچھ دے؟ تخت تواڈے کول ہے، دولت تواڈے کول ہے۔ اس کہ جی چونکہ چادر تلے جڑے آئے ہیں نا سمٹے ہوئے 5، ان میں سے تو ایک ہے۔ میں اردو دی سطر اس وجہ تو آکھ ہے نا جو تو سن دے چنگو، ہاں اس وجہ تو پوچھے جو وہ چادر میں سمٹے تھے انہاں چوں ایک آپ ہیں، اور تمہارے نانا نے کہا تھا لہموں کا لہمی، دموں کا دمی۔ توجہ،
تے لہٰذا تو وارث ہے، تو خون ہے، تو نس. سرکار نے فرمایا اچھا وال الگ کیتے، 3 علیحدہ 4 علیحدہ، ایویں ہی روایت ہے. 3 علیحدہ وال کیے، 4 علیحدہ. 3 اٹھائے، فرمایا مامون یہ لے لو، یہ 3 میرے نانا کے نہیں ہیں، یہ سنبھال لو، یہ 4 میرے نانا کے ہیں. سلامت رہو. یا یہ 4 میرے نانا. اس کا کہ دلیل، مولا فرمایا دلیل ہے، آگ منگوا. آگ آئی، مولا فرمایا تینوں کو آگ میں پھینک. 3 وال آگ پھینکے، آگ جلا دیتا. 4 رکھ لے، 3 وال آگ جل گئے. دنیا دیے شیعہ جہنمی، شیعہ جہنمی مشہور ہے دنیا لیول تے. شیعہ جہنمی، ارے شیعہ کو جہنمی نہیں آکھنا چاہیے. جہنمی قرآن کی نگاہ میں وہ ہوگا جس کا امام جہنمی ہوگا. مہربانی ہے، مہربانی ہے، مہربانی ہے یار. میں تھوڑا کتنا مشکور ہے، کیا بات ہے یار. بزرگ دعا دیں دے پہ ہو، بزرگ نوجوانوں تو صحیح نہیں ایسا زندگیوں. اچھا ہو سکے جی اے زمانے آکھے شیعہ جہنمی. ممبر دی عظمت دی قسم ہے، امام نے اترائے وال سٹائے، وہ جل گئے. ہو سکے جی ایک ہی میں پتہ لگ سی 4 تجربہ. بہت بڑا لفظ تیرے دلان دی ڈائری تے سونے دی قلم نال اے حسین 17 لکھن لگا. جلے 4 اگ دے نیڑے گئے، اگ بجھ دی گئی. کوئی نیندر تا نہیں بیٹھا مجلے سے اچھے. اگ بجھ دی گئی، بجھ گئی. بلکہ ایمیں آکھان جی میں ابراہیم علیہ السلام دے ویلے اگ گلزار بنی ہے، اس کے وجود کے لیے بنی تھی. محمد سردار تھا، اس کے بالوں کے لیے بنی. کیا بات ہے، سبحان اللہ. اگ گلزار بن گئی، وال رکھے. فکر دی بات ہے سرگودے والے ہو، لائیو تک جتھوں تک میری گفتگو جا رہی ہے، جو بھی سن رہے ہیں سماعت فرما رہے. قرآن دی قسم ہے میں حیران ہاں، یہ رسول دے والان دی اتنی عظمت ہے کہ جب وال آگ کے قریب آئے تو یہ آگ آگ نہ رہی، جب آل آئے گی تو پھر آگ آگ کیسے رہے گی. اچھا صحیح مسلم دے شارے نے لکھیا کہ شیعہ کہندیں اسی جنت جان. لکھے شیعہ کہندیں اسی جنت جان. صحیح مسلم دے شارے انہاں کہا چونکہ تنقید شیعہ تے بات علی تک پہنچی بھئی ایک ہوندہ امام، ایک ہوندہ ماموم. امام ہوندہ رہبر، پچھے چلن والا ہوندہ ماموم. میم الف میم واو میم، ماموم امام دے سامنے نہ پچھے چلن والا. اس لکھیا شیعہ کہتے ہیں جنت چویش، لیکن جہاں ماموم ہو سی اتھا امام ہو سی. جتھے امام
मामूम होने उठा इमाम होने। फिर अगे लिखिया, खुद लिखिया इतनी बात करन दे बाद फिर खुद उससे किताब विच लिखिया, ये शिया ये हो जाए भी हैं लेकिन इनका इमाम अच्छा है। इमाम अच्छा है। कैसा इमाम? उस आख्या जी इमाम ऐसा हो जिसमें इवज न हो। जिन्होंने आयत याद है, इवज याद रखना। इवज पिछली मजलसा मैं इवज दी तशरीह कर गया। कुरानन अरबियन गैर ज़ी इवजिन लअल्लहुम यत्तकून। इस कुरान में इवज नहीं, इस कुरान में टेढ़ापन नहीं, इस कुरान पे शैतान का तसल्लुत नहीं। ये कुरान मौसूम है, ये कुरान बेऐब है, ये कुरान पाक है, ये कुरान ताहिर है, ये कुरान इज्जत है। इस कोई टेढ़ापन नहीं। जो केड़े वेले कुछ होवे, केड़े वेले कुछ होवे। जदा हाई तदा इवें हाई, जदा हुण है तदा इने, जदा 12वें कोल पहुंची तदा इवें, जदा मेरे कोल कौसर ते पहुंचे कला ए न होसी नाल तेरा ही होसन। इन्नी तारिकुन फीकुम सकलैन किताब अल्लाह व इतरती अहल बैती मा इन तमस्सकतुम बिहिमा लन तज़िल्लु बादी। वो लिखिया ऐसा इमाम। फिर लिखिए जो कुरान की तरह मौसूम हो। जिमें कुरान च इवज नहीं, उन्हें इमाम च इवज नहीं। किथों गोलिए इमाम जैसे चिवज नहीं, मासूम होवे, बेऐब होवे, बल्कि जैसा कुरान होवे वैसा वो हो। आओ कुरान को पूछिए कोई ऐसा इमाम है? कुरान को पूछते हैं। कुरान तो थोड़ा मकामी कुरान तो दसा ना, कोई ऐसा है जेड़ा इमाम कुरान जैसा होवे? तो कुरान दी आवाज आई बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम यौमइज़िन यत्तबिऊन दाया ला इवज लहू, ला इवज लहू, इवज ला इवज लहू। मेरा मोहम्मद उन मोमिनीन को मुबारक दे दो जो उस इमाम के पीछे होंगे जिस इमाम में ऐब नहीं होगा। जिस इमाम में टेढ़ापन नहीं होगा। फिर खुद लिखे इशिया बेचारे के करे से इन्नल्लाह अला कुल्लि शैइन कदीर। मजबूरी है बंदे क्लिप पिछला चा लेंदे, पिछली गल ही नहीं सुनेंदे, अगली नहीं सुनेंदे, तो फिर पता नहीं कितने कितने फतवे लगन लग पैंदे। हाँ सादात तो गैर सादात। उस दे विच अल्लाह ने फरमाया कि ऐसा इमाम ये हुण पे लिख दें। शिया के करे सन अल्लाह जो कादिर मुतलक है, जो चाहे कर देंदा ते भेज देवे, नौज बिल्ला मजबूर हाँ। फिर लिखदा खुद मैं मजबूर हाँ। पता नहीं मजबूरी केड़ी है। मैं मजबूर हाँ, खुद आप लिखदा। शिया के करे सन अगर अल्लाह भेज देवे जिदे मामूम होसी उदाई इमाम के मतलब इमाम। फिर लिख दे मैं मजबूर हाँ। अगर लिख दे जब मोमिन 3000 मील दे फासले थे। अच्छा पहले समझाई वन्या, पहले जहन्नम, पुल सिरात, फिर जन्नत। अल्लाह अगू जहन्नम रखी ते चूंकि बंदे जन्नत भाई ते जान दा शौक आई। अल्लाह के कि चोरी चोरी बंदे करप्शन नाल ही न वड़ वने, बंदे अपनी मर्जी नाल ही ना। ते ये पुल सिराज जो हो सी ते पुल इंजीनियर बनाई हो सी कमजोर, जो मुनकर टपसी तो ढाए पोसी।
تھوڑے والے انجینئر نہیں ہونے ڈنڈی مارن والے، یہ حکومت نہیں ہونیاں دنیا والیاں، اتھے اللہ دی حکومت ہونی۔ پوچھیں آج کس کا دن ہے، آج کون دن کا مالک ہے؟ تو اسی اللہ ممبر دی عظمت دکھا۔ آخری گزارش چونکہ مصائب دے ایام بھی ہیں اتنے تک، جس ویلے امام ہو سکے مومن آسی 3000 میل دے فاصلے تے، دوسری چاچا جی روایت ہے 300 میل دے فاصلے تے مومن آسی تو جہنم پکار اٹھ سی۔ جہنم کیا پکرے سی؟ جہنم آکسی جز جز یا مومن، پتہ نہیں کون ہے مومن، جز جز یا مومن، مومن جلدی کل، جلدی چل، جلدی چل، دیر نہ لا، فَإِنَّكَ فَنُّورِ تیرے، فَإِنَّكَ فَنَّارِ تیرے نور نے میری آگ نو بجھا دیتا ہے۔ اور جدہ مومن آوے تو جہنم دی آگ بجھ ویندی ہے، تے جتھے علی آیا او جگہ جنت بن ویسی۔ یا بھئی جتھے مومن آئے، یا جتھے مومن آوے آگ 300 میل تو بجھ دی پئی ہے، تے جتھے امیر المومنین آیا کیسا ماحول ہو۔ اگر دنیا قرآن سمجھ ویندی، رسول ہی سمجھ جاندہ، رسول دی آل بھی سمجھ جاندے۔ 57 ہجری اللہ دھی دیتی، 55 ہجری گھر رہی امام حسین دے سادات مومنین۔ اللہ نے سن 60 ہجری پتر دیتا جن دی عمر تھوڑی ہے۔ سادات وغیرہ سادات، چونکہ وقت نہیں، یہ تو میرے اپنے ذاکر تک قیامت افیشل پیج تے بھی یوٹیوب تے یہ 17 موجود ہیں علی اصغر دی حوالے نال کہ جناب علی اصغر دی تبلیغ امام حسین نے پہلے بھیجے اکبر نو، پچھے بھیجے علی اصغر نو، بڑے نو پہلے چھوٹے نو بعد۔ 3 ہیں کہ جناب نوح نے 2500 سال تبلیغ کی تھی، 80 بندہ مسلمان۔ علی اصغر دی ایک لمحے دی خاموش تبلیغ پیو دے ہتھاں تے دنیا نو جیت لے۔ میں نو کرا بسم اللہ کرا، بسم اللہ کرا، چاچے پتران زندگی ہو اللہ بخش سلامت رکھنے۔ تو کیا علی اصغر نے لکھاں دنیا دے کروڑاں نو اج بھی بیدار کر دیتا۔ 2 چیزاں نونیاں نا، کربلا تے ایک شام ہے، بلکہ شام ہے 2، ایک کربلا قتل حسین چھپ ویندہ، ایک تا علی اصغر دا چونج نیزے تے سفر، تے دوسرا علی دی دھی دا برکا۔ کیا بات ہے۔ اور تیسرا حسین دی دھی دا شام تک قید بننا۔ علمان یار بڑے ازادار ہو یار، سرگودے علیہ قرآن دی قسم تو سب بڑے ازادار ہو۔ بیٹا غور کرو میرے پتر، جڑے بچے موجود ہیں، علی اصغر دا چونج نیزے تے سفر، بی بی دا برکا، حسین بادشاہ دی دے۔ اچھا بی بی دیاں 2 ہی اولاداں، دھی قیدیاں دی زینت تے پتر شہیداں دی زینت۔ 17 دن دا پتر چاہ کے ٹریے کربلا، لوئیں چلیاں پتر بچائیں دی آئی، غیرت مندوں شکوہ نہیں کیتا۔ ڈام حرم دی رات خیمے چاہ دی بیٹھی ہے، میرا پیکا وطن ہوندہ
میں تینوں منگ کے پانی پلائیاں بھین بیرا خیمے چ لگے ہے فرمیندن ہاں تیرے بیکے وسدے جو ہیں تے میری بھین 18 بھراواں دے ہوندے صحرا چ اجڑ گئی ہے بسم اللہ کرا بسم اللہ کرا یا سیدہ میری بہن قدمہ تے ہاتھ لائے یہ جدہ آئی نا مولا دے گھر ستر چھوڑی ویندہ گریے تو ویک کے نا چونکہ میرے سردار دیں اکھی وس دیں بہن بابا منظر با شادی دیں مالک زندگیاں دراز کرنے سادہ انہاں دا سایہ سادے سرت قائم راوے شاندات دے گھرانے آباد راوین ہر ازادار دی بابا جی میں کیا غربت دسا جدہ آئی نا گھر تے ساریاں بیبیاں ملیاں مون دکھلاوی دیوان آئیاں تے پوچھے آس اما فضا شبیر دیاں بھیڑا کوئی نہیں بسم اللہ کرا ایرا سونا رومن والے مولا شفا دے وے مولا شفا دے وے صحت دے وے ایڈیاں آواز یہ آئیاں کیوں نہیں آدھیو پردے دار ان تنو رات دے پردیاں چ ملنا راسن اللہمان اللہمان رات دے پردیاں چ ملنا آئیاں شیراندی جگہ دیتیس بی بی آدھی بھر جائی مانگ مون دکھلاوی کے رہے ہوں آج میں وستی ہوں بی بی آدھی میں نہ در نہ گھر نہ زر نہ زیور نہ درہم نہ دینار نہ پوشاکاں نہ لباس بی بی آدھی ہکے گل دا جواب مگدیاں بی بی میں نو اپنی ساری زندگی اپنی غلامی تو جدا نہ کریں بی بی آدھی رباب سوچ کے وعدہ کریں میں تا چھتری شارہ چینج بننا ہے تو میرے نال ٹرسے اور کھڑیاں بائیں کر کے روان والے اور ماتم کرن والے آدھیے میں کوئی علی دیاں دھیاں نالوں چنگیاں بسم اللہ کرا بسم اللہ کرا بابا جی کربلا وجڑا نے نا آج ہی وجڑا یا کل وجڑا نے کربلا مولا دی زیارت تے جیسے لے وارث کو ہاں بیٹھی نا وارث مت لاش تو نہ ہی اٹھی لی میرا کون رہ گی میرے امامہ کے اماں بی بی عدی زجاد مجبور امام پھبی تو ڈٹھا پھبی لگی آئی مونے تے ہاتھ رکھ کے دی رباب 55 ہجریہ اللہ وعدہ بھول گئی ہے تو بائے میں شام ویندی پئی قبر چھوڑ کے نہیں میت چھوڑ کے دی نراز نو میں بے کفن سمائی وینیا میں چھانتے نہ بس میں ٹھنڈا پانی نہ پیسا اور بزرگ ذاکرین پڑھ دیں کہ ایک دن مدینے بارش آئی تو بی بی سینچ نہ آئی بیٹھی رہی یا اللہ باری ہے بی بیاں پوچھیں آوان میتا یا اللہ باری ہے پریشانوں میں زخمیوں میں آدھیے کہ پتھر لگن زخم دھیرن آدھیے اندر کیویں آوان اے بارش ہے کوئی تیر تا نہیں نے تا وارث دے تن تے تیر لگ دے ڈٹھے بڑی اوکی شہادت علی اصغر دی اے جلے سار ٹورن نا ہرمل دی مائی آکھڑی 36 سالان دے ہرمل اللہ لعنت کرے اس بے شمار جیسے لے گزری ہے نا ہائے میرا اللہ پتہ نہیں دنیا رسول دے نواسے نو بھول کیوں گئی ہیں کیوں جائے لوگ ہیں لاخون سادات دا وردیاں تے اٹھے لوگ نماز دے کانے وہ کیڑے نمازی ہیں جڑے آدھے مارو اسا جمعہ پڑھنا ہے دنیا نو سمجھ آمنی چاہی دیئے میں کیا غربت دسا امام حسین دا سروے کیا دی ہرمل بڑا بڑا جنگ جو ہے ان مارے نہیں
علی اکبر دا سر اینو گھوڑے دی گردن نال سر رٹھا اینو نہیں، قاسم دا رٹھا اینو نہیں، پچھے سر گزرے ہیں منہ چو خون نہیں کھیر آئی آدھا میں اینو مارے ہے آدھی اللہ تیرے تے لعنت کرے اے جو مارے ہے ماں مر گئی ہے نالوں وین آئے اٹھ دی پوچھتوں آدھی ہے میں جیندی ودیاں پیوں ہتھاں تے ڈٹھا ہا میں خیمے دے دار تے کھڑی ہوئی سارے رو پئے ہو ہر ازادار دی آنکھ وسدی پئی ہے اے بچے ہی رون دے پہن زندگیاں انہیں پتر نو چایا کنا جنا غربت دے ہو کے دیتے علی اصغر اللہ تورے مرحومین دے درجات بلند کرے آمین اکھائے اللہ میرے بابا جی دے درجات ہی بلند فرماوے مالک انہوں نے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے او فرمائنے ہیں جس لئے ہو کر اتن حل میں ناصر ینصرنا آخری گواہ دی جی میں عیسیٰ جناب مریم دی گواہی دیتی علی اصغر نے ماد نہیں پیو دے ہتھاں تے بامبے دی عصمت دی گواہی دیتی بی بی رونیاں شبیر ہے کیوں رونیاں آواز ہے جیسے لے غربت دا ہوکا دیتا ہی نا علی اصغر آرام نہیں کریں دا جھولا چھوڑ کے یا پینگا یا ماں دی گو چھوڑ کے آدھا بابا میں نے میدان گھنون اکبر دے قاتلہ تو مدد نہ مانگ امام حسین فرمایا اما فضا میری بھیڑی نو آنکھ اصغر دی ماں نو آنکھ پتر چاہ دے وے بی بی چاہ آئی علی اصغر ہتھاں تے فرمائندے نہ چاہ دے میرا قاتل حرامی ہے ایویں چاہ دے جی میں فوجی تیار کریں دن بی بی پتر نو چاہیا خوشک ہونٹھاں تے جھکی اتنا رنی جو علی اصغر دی آنکھ کھلی بی بی آدھی اے آنسو ان پانی نہیں آقا محمد علی لکھ دیں جنہ دی اتنی پیاس آئی کربلا جنہ دے پیاس تو لب بند ہو گئے ہیں ہونٹ کھل دینن جن دے کھل گئے ہیں بند نینوں دے تے جڑا 6 ماہ دا بچہ بی بی علی اصغر میں میگانی کف دیاں میں پہلی ماں جن پیو تیر کمانی دیتا ہے اصغر میں جنگ دے فنی سمجھ دی اصغر میں ساری رات پریشان نہیں ان تک پریشان نہیں ہر ماں دا پتر لڑ سکتا تو وانی نہیں سکتا میں الحمدللہ میں سرخ روح ہو گئی ہوں تن بابا لئی ویندہ کوثر پہلے نہ پیویں آنکھیں بابا تسا ہے بابا پیسی تا پیسا حدہ دے حسین پتر نو چایا بی بی آدھی ہے ایویں نہ جا اتے چادر دا لڑ دے گرمی ڈھیرے بسم اللہ کرا کالا کپڑا دیا کالا کپڑا دیا بی بی آدھی ہے انہ چاہ امام آدن کیویں چاہاں آدھی ہے ٹھہر آدھی ہے ساریاں بی بی اندار خیمے تے آؤ بی بی اندار خیمے تے آئیاں آدھی ہے ایویں چاہو جیویں ماں پترہ کچھ یہ رباب ان کیوں پیا دیئے بی بی آدھیے اصغر دی کانڈ میدان دروے میں مووے دھیرا اللہ جانے ود کوئی مووے کھن دے وے یا نا اللہ مار یار کیا بات ہے یار پر گریے دی بسم اللہ کرا مولا بچڑا دیوی جو بے اولاد مالک وارث دے وے بیمارن مالک شفا دے آدھیے اصغر دے میدان دو کانڈو وے منہ خیمے درو وے
جڑے ویلے منہ خیمیاں دے رائی آدھیے قاسم دی ماں اکبر دی ماں ویکھو میرا بچڑا میدان پیا ویند ہے حسین میدان پہنچے نہ دن اصغر پانی مانگ مسلمانہ کا قرآن میں لگ دیاں دے امام ادن میری عصمت دی گواہی دے علی اصغر دے بابا ایویں جا جیویں نانے غدیر تے علی نو بلند کی حسین بچڑے کو ہتھاں تے جائے آدھے پانی مانگ اٹھائے علی اصغر اوکھی جئی زبان کھولیے آدھے مسلمانوں میں نو پانی پلاؤ جتنی فوج آئی ہتھیار سٹ چھوڑیں آدھنو کتیاں جنگ جوانہ نالوں دیئے تو سانو بالا نال لڑائے اللہ حیاتی کری زندگی ہوئی اے بچہ جنو پتہ ہے جو رباب دی جھولی اجڑ گئی ہے غیرت مندوں 6 ماہ دا پتر کتنی گردنوں دیئے اے ڈٹھے فوج باغی ہوئی ہے حرمل لگائے نہیں حرمل ستویا میں کوٹ سلطان محرم پڑھیا ڈاکٹر فقیر حسین شاہ اٹھی کھڑے مالک زندگی دراز کریس میں نو آدھے میں آپ تحقیق کی دیئے اے جدہ آیا آئے 7 تیر حیوانہ دے مارن واسطے لائے آیا اے 3 تیر اس کربلا تو کوفے دے درمیان شکار چلائن 5واں تیر 6واں تیر 7واں اس کول رکھنا کہ 1 تیر اس عباس نو مارے دوجا تیر حسین ات پکڑ لا جذباتی ہو اس اجے تو میں شہادت ہون پڑھ ایک تیر علی اصغر نو اے ستو آئے ساکھے منو ہر ویلے نہیں جگاونا مینو کہیں مرد میدان نال لڑاونا ہے اس لئے بھائیدہ ہے عمر ابن سعدہ دے کتا جنگ پہ ہر دے ہیں جلدی کار باہر آ یاد ہے میں تیر چاہے میں باہر آیا میں نو آکھانے ہوں ایک تا کلام الحسین حسین دی کلام قطع کر آدھے میں گوڑی لائیے تیر چھک دیتا ہے 2.5 پاؤنڈا میں وات چاہے وات چھک دیتی ہے 2.5 پاؤنڈا وات چھک دیتی ہے یہ نالو خیمیاں چون آواز آئیے آدھیے جال جل مارے او آجا بولی نہیں بلیدہ او تاریاں نسلہ آبادوں میں او تاریاں زندگیاں درازوں میں او مولا دا ذکر سہاون والے بسم اللہ کرنا بسم اللہ کرنا ایڈو ماں ایڈو اس کی تیلی اصغر دے گلے دا نشانہ جن ویلے گلے دا نشانہ کیتا ہے جلدی نال بزرگ پڑھ دیا ہے علی اصغر دی ماں ابالے قدم چاہے پے کا صندوق کھولیا حرمیل دے گال دا نشانہ بڑھایا فضا بھج دیا یہ آدھی آلیا اجڑ دی پئیے آگ سے نیدہ غریبہ جو حسین دے پردے دارن بی بی مونڈے تے ہاتھ رکھے آدھی جنگ لڑنی ہویا میرا غازی نا بی بی آدھی عورتہ تج میں نوکر میں عذاب بسم اللہ کھنا ہر آنکھ عشق بارے میں نو پتہ ہے قرآن دی قسمیں سارے مومن تقریباً ہزاران دی تعداد کنٹرول تو باہر میں نو لگ دین قرآن دی قسمیں شالا میں پڑھ لواں شالا مولا تینو خیر کرے مالک تو آدھی محافظت فرماوے غیرت مندوں اے سیدہ دے دروازے دی خیرات ہے جس ویلے علی اصغر نو اس کمینے تیر چلاون دا ارادہ کیتا ہے اس ویلے ماں دیئے جڑے نشانے تے تیر پیان دے تیرے بابے نو لگ سی میں ماں نمن ساں اصغر گل ودا اصغر پیو دے ہتھا تے اچھلے آئے زوبہا میں نالو اوزنے لالو اوزن
ایک کان تو دوجے کان تائیں اصغر ذبح ہوگی. ہاتھ نہ بنو میں نوکانا ہاتھ نہ بنو. جتنے بیٹھے ہو دعا منگی گرے باندیاں تڑیاں بٹن کھول دیو اتلے کفائی کھولو منظوری ہے بہتی منظوری ہے مانگ لمیں جڑیاں دعا مان انشاءاللہ علی اصغر دی شہادت دا مالک واسطی اے جتنے مومن دعا پہ مگدن مستجاب فرماوے. باب الحوائی دی شہادت ہے اللہ دی قسم تیر انجائے کلہ گالچ نہیں لگا حسین دے بازو چو نکل گئے. جوانی مانو حوصلے نال چار وین کرنا چاہنا. اے بچہ ہے اس عمر دے بچے تک کھینا مضرور منہ تے ماتم پہ کر دے. اے اس بچے دی اٹھ کھڑ میرا پتر اٹھ کھڑ مومنہ در منہ کر. اس بچے دی یہ حالت ہے تے بھین دی کیڑی حالت ہو. حسین حوصلے نال سننے حسین بچڑے نو آئے میں بچڑے دا تیر کٹھاں کی میں کٹھیے تھوڑا رستہ دے منا تیر کی میں کٹھیے حسین بچڑے نو چاہے غیرت مندہ آدھا تیر کٹھاں اپنے بازو چو نکل آیا علی اصغر دی گردن چھوٹی آئی پیچھے تیر دیاں نوکن آدھے بابا وے نہ میرا تیر کٹھے جے تیر کٹنا ہی آدم بلا ابراہیم بلا کلہ اسماعیل نوے نالا حاجرہ ہاتھ نپی ودیو. بسم اللہ کرنا بسم اللہ کرنا میں نوکانا حاجرہ نال ہوئے او آئے کھنے ہون تیر چھکاں آدھے بابا اجائی نہ چھک نانا بلا ہون چھکاں نانا آگئی نہیں بابا بلا دادا علی آیا کھڑائی آدھے میرا دادے دے رخ کر آدھے دادا پانی پی کے جنگ لڑنی زوکی. اصغر ہون چھکاں آدھے چاچے حسن بلا ہون چھکاں آدھے میری امامہ دارتے آوین ہون چھکاں بہن دارتے بلا ممبر دی قسمی نوینا تے مجلسہ مکوینین اجا چھکن دادا ہاں ہون چھنک چھکن لگا ہے یا زہرہ دے دوئے ہاتھ کمارتے ہیں آدھیے ہولے چھکے دادیاں نو بوترے وڈے پیارے. اچھا حکمین سنینا ہاتھ کھانا کرو جڑے چھوٹیاں دھیاں لے بیٹھے ہو مالک دھیاں دے پردے سلامت رکھی جلدی نال سین سکین آئیے ویر دے سارا دیے بابا میں دے ہتھاں تے چایس حالت کیڑی بن گئی غیرت مندوں دتا بوسا ویر دی گردن تے جدہ اصغر دی ہمشیرے عمر بھین ونی تیرے تیر کلوہا بہوں بے وزنی تیرے غیرت مندوں ڈٹھا پتر دلا شتے دی کوروندہ فرمایا پاک شبیر تیرا باب سکینہ مار ویسی وان چاگھن پتار. ہاتھ پکڑ لو بچے نے ہاتھ پکڑ لو
بچے برداشت نہ کر سکتے پانی پلاؤ پلاؤ پانی میرا پتر خوش نصیب ہے تے ماتم کی تے پانی مل گیا ہے حسین دے اصغر منگیا ترائے پھلا تیر لگائے قرآن دی قسم ہے حسین رباب دے ہتھا تڑے کیا دے رباب تو کف بیگانی تے ذرا پتر کرو جھال جھال کے احسان کی تئی نیویں باہر آئی کھڑی رہی دروازہ او نہیں ماما دے دیا پتر ادے زخمہ دو ول ول کے تو پتر کچا آئیو میرا اللہ آئیو میرا اللہ میں قبر بنے نہ دفنے دے ہائے دوئے رل کے غیرت مندوں کیا دیئے ہیں بانی آپ شریعت دا سارے ماتم کرو نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفنے دے خدرہ کو نہیں لاشا چندیاں روکیا دن اصغر دی ماتن غربت دا میں کیڑا حال سناوا ہے سر چھوٹا بڑا کوشش کردہ پا مالی تو اصغر دفن ہو گیا یا سیدہ بی بی طاقت دے میں انشاءاللہ پڑھ لواں علی اصغر دفن ہو گیا شامل سرگنے نے آدھنو بچہ کی دے جنو پیو چاہیا ایک کتا دے میں نو 11 جوان دے ہو میں 11 جوانہ نو لے وینا اینا کتے دے بچے نیزے ہتھا جو چاہین علی اصغر نو گلین دے نیزے زمین تے نہیں ماں دے جگر تے پلک دین جدہ ایک بغیرت نیزہ باہر آئے نال علی اصغر آئے سجاد خیمے دے دارتی آئے روکیا دے میں رات ون روسا او شام دے وچا میں کوننا خون رواؤ میرا باکر بچڑا حوصلہ نال پوری مجلس پڑھنا چاہنا حوصلہ او جھولا آگی ہے او جھولا لے آؤ روکیا دیا آجاوے لال اصغر جھولا تیرا جھولا ماں کیوں رس گیا ہے ماں تو آجا میں واری جاواں آجاوے لال اصغر سارے ماتم کرو روکیا دیئے آجاوے لال اصغر جھولا تیرا جھولا ماں کیوں رس گیا ہے ماں تو آجا میں واری جاواں غیرت مندو پتر نو سمہا کے گئیے کربلا تو لے کے شام تائیں اصغر دی ماں سجے ہاتھ مرے دی آئی پوچھے نہ کہ ودی گلے نہیں ہے روکیا کیا پیا فجر دا تارا پونیت چڑسی اصغر پے مرغ گلے ایزن بولی معمول متا بیک پترا کو میرے سن ماما لوری روکیا دیئے وے میڈا بخت گیا دفن حسین کی تا لاشا معصوم پتر دا کا دفن حسین کی تا معصوم پتر کا دفن حسین کی تا لاشا معصوم پتر دا
بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم او سہرا وچ آپ بٹایا ہے سہرا وچ آپ بٹایا ہے شبیر نشان قبر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو سہرا وچ آپ بٹایا ہے سہرا وچ آپ بٹایا ہے شبیر نشان قبر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر اور جدہ نیزیاں نال زمیل وچو کیتی لاش برآمد مسلمانا جدہ نیزیاں نال زمیل وچو کیتی لاش برآمد مسلمانا یہ منظر ویکھ کے کربل وچ یہ منظر ویکھ کے کربل وچ روح تڑپیا ہر مادر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا رکھ میات لہا دے وچ کنڈے کر کے رویا کوکا مار حسین رکھ میات لہا دے وچ کنڈے کر کے رویا کوکا مار حسین ٹوٹ زور گیا سرا دے وچ ٹوٹ زور گیا سرا دے وچ شبیر دی پاک کمر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا سہرا وچ آپ بٹایا ہے سہرا وچ آپ بٹایا ہے شبیر نشان قبر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا بہو کا دفن حسین کیتا پیریت پتر دے چہرے تے شبیر نے اکھیاں بند کر کے پیریت پتر دے چہرے تے شبیر نے اکھیاں بند کر کے رعایا درباب جل دیا رعایا درباب جل دیا
سگر دا کا دفن حسین کیتا لاشا معصوم پتر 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 دا کا دفن حسین کیتا سہرا وچ آپ مٹایا ہے سہرا وچ آپ مٹایا ہے شبیر نشان قبر دا کا دفن حسین کیتا لاشا معصوم پتر دا کا دفن حسین کیتا لاشا اللہم صلی علی محمد